نوجوانوں ویر جڑے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا فرید اپنے مریدہ نہ لے آگے پہلی دے بنے تے کھلو گے قاضی بابے فرید چہرے بل بیکھی جاندہ ہے بابا فرید فرمان لگے قاضی جی پوچھو زمین کی دی ہے قاضی زمین بل بے کے کہنے لگے زمین تو کی دی ہے زمین دے ذرے ذرے جی آواز آئی او قاضیہ نے آپ لکھے جنا رہ جائیں اے دنیا دی زمین بھی فرید دی ہے او جنتی زمین بھی فرید دی قبر چینہ سونا ہی اتھے کسے جگانا ہی نہیں نہ سویا کر تو آج نے اللہ والے نے پروگرام دے اندر جگراتے دا کہ جاگ کے کچھ لبنا ہے ساؤں کے نہیں ملنا ساری زندگی ساؤں کے گزاری نا اتو آباد ہو دیئے چوکاں چکھلو کے بھی جاگ لینا ہے کاروبار چکھاٹا پہجے جاگ لینا ہے بیماری آجے جاگ لینا ہے یاراں بیلیاں چ بھی جاگ لینا ہے او بندیا اوور ٹائم لانا پہجے جاگ لینا ہے سارے علی جاگ لینا اللہ فرماندہ کدے میرے لیے بھی جاگ لیا کر کدے میرے لئے بھی جاگنا اتے چاندہ بندہ جاگے کہندہ سینہ تم والا نوم میں بھی نہیں ساؤندہ تو بھی جاگ جے میرے ملاقات کرنی وہ ملدہ ہی راہ تو دے پچھلے پیرے اور میرے جملے تے شب معراج گوائے محبوب راتا نہیں مل دے بھائی محبوب راتا نو مل دینے میرے جملے تے شب معراج گوائے محبوب راتا نو مل دینے اللہ فرماتا منو ملنا ہی تے رات جاگ مسلح بچھا تے راتی نعمہ ہو کے سبحان ربی العظیم سبحان ربی العالی کہہ کے تے منو آخ اے بیخلہ میں نیمہ تو عظیم میں نیمہ تو عالی میں نیمہ تو اچھا فرمایا میری بارگچ نیمہ ہو کے منو اچھا کھجا میں تینو سارے جگ تو اچھا کر دے وہاں جڑے اللہ والے اندہ عرص منامن آئے ہوتے میں نے کوئی کہہ رہا بابا فرید دا شیر سناؤ کوئی کہندہ بابا فرید دی زندگی سناؤ کوئی کہندہ میں نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دی گل سناؤ کوئی کہہ رہا داتا علی حجویری کیوں کہہ رہے ہو اتنی وجہ ہے بے کہ او جڑے نیویں ہو گئے نا اللہ نے انہوں نے اچھا کر دے من تواضع للہ فقد رفعہ اللہ جڑا دی بارگچ جنہ نیوہ ہو جے رب انہوں نے اچھا کر دے میں نے جب پڑھیا کرنا کہ بادشاہ دینا وزیران دے بھائی بادشاہ دینا وزیران دے دیوے پلے دے صداؤ فقیر بادشاہ دینا وزیران دے اے دیوے پلے دے صداؤ فقیران دے بادشاہ دینا وزیران دے دیوے بل دے صدا فقیران دے زندہ باد ہون بولو سبحان اللہ ایک ہو گئی جگراتے دی گل ہون میرا دل کردہ میں تو اج میں تو صرف نا ایک لفظ دی گفتگو کرنا چاہنا اج میرا دل کردہ میں تو سمجھا کے جمع ولی لفظ دا مطلب کی ہوں دے ویسے لفظ ولی دے لغت 18 معنی نے حضرت مولا علی قاری رحمت اللہ علیہ نے مرکات شریف دے اندر لفظ ولی دے 1.5 درجن 18 معنی لکھے 18 معنی تو میں قرآن تے حدیث تو گفتگو کرنا تھی کہ بہت لمبی تقریر ہے مگر میں تو انہوں ایک معنی تے گفتگو کرنی ہے معنی ہے الولی الوارث ولی او ہوندہ جڑا وارث ہو گیا تو اسی بولے ہی نہیں سبحان اللہ ولی او ہوندہ جڑا سارے بولو ولی او ہوندہ جڑا وارث ہوئے ہن رب قرآن سے فرماندہ کہ انما ولیکم اللہ ورسولہ اللہ فرماندہ میں بھی ولیاں تو میرا رسول بھی ولی ہے یہ تو مطلب ہے اللہ بھی وارث ہے تے نبی بھی وارث ہے
جڑا تسی گڈی تے سٹیکر لگا دے نا اللہ نبی وارث تے کئی بولی پوچھ دے نے اے تے شرک ہو گیا اللہ تے وارث ہے تے نبی کیویں وارث ہے لوگ کہندے نے کیویں وارث ہے او جھلیا قرآن کہندا انما ولیکم اللہ ورسولہ اللہ فرماندا اللہ بھی تہاڈا وارث ہے کیونکہ ولی دا معنی وارث ہوندا ہے تو اللہ بھی تہاڈا وارث ہے تے نبی بھی وارث ہے حضور دے صحابی حضرت انس بن مالک بچپن چ یتیم ہو گئے ماں نبی پاک کو لے کے آ گئی تے کہنے لگی میرے پتر دا والی وارث کون ہے میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ فرمایا گھبرائی نہ میں دنیا تے بھی تیرے پترہ دا وارث ہاں تے میں قیامت نو بھی تیرے پترہ دا وارث ہاں یہ دا مطلب ہے اللہ بھی وارث ہے تے رسول بھی وارث ہے ہن اللہ قرآن چ کہندا کہ ولی آ جڑے ایمان والے نے اے بھی ولی نے اے بھی وارث نے ہن میں آؤ پوچھا قرآن کو لو کہ ولی کادا وارث ہے پڑھا قرآن تسی بول دے نہیں سبحان اللہ اجے مست نہ ہویا اجے میں شروع ہویا اجے مستی واسطے کے بڑا کھوجو بھائی سبحان اللہ بولی جاؤ ہاتھ چکے بولو میں نے پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ چ بیٹھا اللہ نے رجا فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ ذِكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ پروردگار نے رجا فرمایا سا کتاب زبور دے اندر لکھے آؤ وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بعد الذکر ان الارض یرثها عبادی الصالحون پروردگار نے فرمایا تسی اپنی زمین دا وارث اپنے پترانوں بنا دے ہو اللہ فرماتا میرا تے پتری کوئی نہیں فرمایا تسی زمین دا وارث پترانوں بنا دے ہو نہ اپنی زمین دا وارث اپنے ولیانوں بنا دیتا ہے عرض کی دیا لکھے ولی صرف زمین دا وارث پروردگار نے فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من كان تقيا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون ان الذین وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اللہ نہ کرے کو دنیا تو ٹر جائے تے اسی یا علی بسم اللہ بھائی بسم اللہ جدی جدی توجہ ایک باری سبحان اللہ فرمائے بھائی کوئی دنیا تو ٹر جائے آج اسی ساجد صاحب دے ختم تے آئیاں تے کی سارے آکھیا بھائی آصف جی اللہ تواڈے ویر نو جنت الفردوس دے وے 8 جنتاں نے جڑی سب تو افضل جنت انہوں جنت الفردوس کیا جاندا ہے اسی اپنے واسطے تے اپنے واسطے جنت الفردوس مانگنے ہیں تے رب قرآن چ پتہ کی کہندے اللہ فرماتا ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اللہ فرماتا ہے جڑی جنت الفردوس مانگنا ہے نا او دے وارث ولی نے تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا اللہ قرآن جو فرماتا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون اللہ فرماتا دعاواں تے جڑی جنت الفردوس مانگنا نا او جنت میں ولیاں دے نام لا دیتی یہ دا مطلب ہے کہ ولی ایتھوں دا بھی وارث ہے تے ولی ہن میں تھوڑی یہ وضاحت کرا میں نے بار بار کہہ رہے اجے میں نا بڑی ترتیب نہ تانوں لے کے جانا چاہنا کیویں وارث مولا علی ادھروں آ رہے حضرت سیدنا ابو بکر صدیق مدینے دی گلی چ ادھروں جا رہے دوواں یاراں دی ملاقات ہوئی سلام تے دعا دے بعد حضرت صدیق اکبر فرمان لگے علی تینوں مبارک ہوئے فرمایا قاضی مبارک آکھیا میں نبی کریم کو اٹھ کے آ رہے ہیں تے حضور فرما رہے نے جاؤ جا کے علی نو مبارکاں دیو قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا جنت دیاں ٹکٹاں میرا
وارث نے نا جنت دے وارث نے نا فرمایا جنت دیاں ٹکٹاں علی ونڈے گا ان مولا علی اگو فرمان لگے پھر تانوں بھی مبارک ہوئے فرمایا جنت دی ٹکٹ تو تساں وڈنی ہے تے مینوں کیا دی مبارک ہوئے فرمایا تانوں تے نبی نے فرمایا جنت دیاں ٹکٹاں علی ونڈے گا مینوں نبی نے فرمایا سی علی یاد رکھیں جنت دیاں ٹکٹاں تو ونڈے گا انہاں ٹکٹاں تے مہر ابو بکر صدیق دی ہوے گی تے شیر خدا فرمان لگے ابو بکر پھر یار میرا ایک سودا نہیں کر لیندہ اکھیا کیویں دا اکھیا جڑا قیامت نو تیرا منکر آیا نا میں انہوں ٹکٹ کو نہیں دینی تے صدیقی اکبر ہاس کے فرمان لگے سونیا آلان دے تیرا منکر مور میں بھی قدم لا کے دے لگا نہ انہیں مور لا کے دینی ہے تے نہ انہیں ٹکٹ دینی ہے اے دا مطلب اے ہویا کہ جنت ہوئی جاوے گا جڑا علی دا بھی غلام ہے تے صدیق دا بھی غلام ہے پر گالے تھے مکی نہیں او اگی کری اللہ نے فرمایا اس زمین دے بھی وارث نہیں جنت دے تھے نا حضرت عمر فاروق دے دور چ ایک مائی وڈیری مٹی دے پیالے بچ نا سرسوں دا تیل لے کے جا رہی تے مائی نو اچانک گلی چ ٹھوکر لگی تو پیالہ زمین تے ڈگ گیا تے تیل رڑ گیا زمین نے تیل چوس لیا مائی مدینے دی گلی چ بیٹھ کے رو رہی ادھر حضرت عمر فاروق آگے قریب آئے تے فرمان لگے گلی ہوئے مدینے دی دور ہوئے عمر دا تے مائی تو مدینے بہ کے روئے تے عمر نو قیامت نو پوچھ نہیں ہو جانے مائی کہنے لگی ویکھو نا عمر فاروق جی ہے زمین نے کی کیتا آ ویکھو انہیں میرا قریب نہیں میں تیل لے کے تے سارا تیل چوس لیا آکھیا اما جی اٹھو میں تانوں بیت المال جو تیل دے دے ماں تسی کیوں روندے ہو مائی عمر فاروق دے دور دی مائی سی کہنے لگی میں غریباں دا مال کیوں لواں جے کچھ دینا ہے تے آ میرا تیل میں نو واپس لے کے دیو ہائے زمین دے وارث نے نا حضرت عمر فاروق نے درہ پکڑیا تے زور نہ زمین تے مار کے فرما دے زمین جلدی کر مائی دا تیل واپس کر میں تیرا وارث پہ بولنا ہوں زمین جو تیل اگلیا مائی پیالہ پکڑ کے تیل بھرن لگی تے حضرت عمر فاروق فرما دے مائی جی میں بھی عدل کیتا ہے زمین نے بھی عدل کیتا ہے تسی بھی ذرا عدل ہی کریا جے مائی کہندی بھی عمر میں کہا دا عدل کراں فرمایا جنہ کو روڑیا سی نا انہاں کوئی لیا جائے یہ دا مطلب اس زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے آؤ ہون میں تو انہوں گل سناواں چلیے بابا فرید دے دربار دے نہیں یہ بابے فرید دا لنگر تسی کھائی جاندے ہو تو سبحان اللہ کشمیر والے آگے اکھنی ہے سٹیج والے اچھا بولو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے چے بیٹھا کر اور اچھا بولو سبحان اللہ میں نے 26 سال ہو گئے خطابت کر دیں تو 26 سال نج بھائی منیر صاحب میں نے بچپن تو جان دے بڑی محبت میں نے فرما دینے تو وہ میں نے 26 سال ہو گئے خطابت کر دیں دنیا دی آخری نکر تک میں دنیا پھر آیا انہیں 26 سال میں نے پتہ لگا کئی بیلی گھروں صلاح کر کے اندر مولوی ٹل لالے میں نہیں بولنا اونا بیلیاں نو 26 سالہ چا میں بھی نہیں بلا سکیا جڑے بغیر صلاح دیا جو نا آجو بولو سبحان اللہ میں چاہنا کہ تو ہاڑنو جھک جو کے فرشتے ویکھن کتھے ولیاں دا ذکر پہ آؤں دا کتھے سننی سبحان اللہ پہ آخر دے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ چند بندے آئے مرید انہاں آکے عرض کی تھی بابا جی تو اڑے مرید بہت زیادہ نہیں ہیں لکھاں دی تعداد اچنے تے لوگ کھانا کتھو کھان تے اے جڑا زمین دا مربع ہے نا اتھے جتنی فصل ہوئے گی وہ فصل ساری تواڈی تے زمین بھی تواڈی اے فصل دا لنگر پکا کے تے مریداں نو کھلایا کرو انہاں کہہ کے لوگ چلے گئے چند دن گزرے تے قبضہ گروپ والے آگے انہاں کہا بابا یہ زمین تے ساڑی یہ فرمایا بھائی منوں تے مریدہ نے تحفہ دیتا ہے انہاں قاضی دی عدالت جب بابا فرید مقدمہ کر دیتا بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرد الفرید فرد الافراد فرد واحد زہد الانبیاء حضرت بابا جی امام چشت حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ جدو قاضی دی عدالت چ گئے نا تے قاضی بابا فرید نو پوچھتا ہے بابا جی یہ زمین کی دیئے تے بابا جی قرآن پڑھ کے نا پیاسف جی تے بابا جی قرآن پڑھ کے کہنے لگے ان الارض یارثھا عبادی الصالحون فرمایا قرآن تے کہندہ زمین ولیاں دیئے قرآن تے کہندہ زمین ہے ولیاں دیئے قاضی کہنے لگا بابا کوئی رجسٹری کوئی انتقال کوئی کاغذات فرمایا بھائی میں نے تے مریدہ نے پیش کی تھی تے قاضی کہنے لگا پھر بابا یہ دا مطلب ہے رجسٹری تے انتقال کوئی نہیں تے پھر زمین تیری تے نانا ہوئی تے بابا فرید ہاس کے فرما دے قاضی صاحب یہ زمین دا بھروسہ نہیں تے آؤ پھر زمین کو لئے پوچھ لینے آگے تو کی دی ہے قاضی کہنے لگا بابا کدے زمینہ نہیں بولیاں نے فرما لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی ہے نوجوانوں ویر جڑے دن ویلے دن مقرر ہو گیا
قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا فرید اپنے مریدہ نہ لے آگے پہلی دے بننے تے کھلو گے قاضی بابے فرید چہرے بلوے کھی جاندہ آئے بابا فرید فرمان لگے قاضی جی پوچھو زمین کی دی ہے قاضی زمین بلوے کے کہنے لگے زمین تو کی دی ہے زمین دے ذرے ذرے جی آواز آئی او قاضی نے آپ لکھے جنا رہ جائیں اے دنیا دی زمین بھی فرید دی ہے او جنتی زمین بھی فرید دی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید ہاتھ اٹھا کے حق فرید حق فرید حق فرید میرا دل کردہ میں تو میاں محمد بخش دے دربار دے چکر لگوا کے لیا ولی دی وراثت دا ذکر پیش ہے کہ بلا جدو میاں محمد بخش نے کیتا نا آر بگڑی رحمت اللہ علیہ فرما دینے قلم ربانا بھائی قلم ربانا اے ہاتھ آئے آئے بلیاں دے قلم ربانا اے ہاتھ آئے بلیاں دے بلی لکھن جو من بھاوے اے بلیاں رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے بھائی بلیاں رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے بابا فرید الدین گنج شکر کو لے کر مائی آگئی تے کہنے لگی صبح بیٹی دی شادی ہے تے پلے ککھ نہیں سونیا تے کوئی مدد کرو ایدہ مطلب ہے جڑا سنی اوکھے پارے ویلے ولیاں دے بوبے ہوندے نے نا اے کوئی آج دے نہیں ہوندے اے بڑے پرانے لگے آگے مائی کہنے لگی بابا جی بیٹی دی شادی ہے تے کوئی مدد کرو بابا جی نے فرمایا بی بی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا مائی مٹی دا ڈھیلا پکڑ کے لے آئی تے بابا جی نے تلی تے رکھے نا تے آپ فرما دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ اتنا پڑھ کے نا کلمہ طیبات ہے بابا جی نے انج پھوک لگا کے نا تے اس عورت نو مٹی دا آپ نے او دیتا جدو ڈھیلا تے بابا جی دے ہاتھاں چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھاں چ گیا تے سونے دا ڈھیلا مائی جدو گھر گئی تھی عورتاں بڑی ناقص العقل ہوندیاں نے مائی نے کی کیتا کہ گھر جا کے مٹی دا ڈھیر لگا لیا تے کلمہ پڑھ پڑھ پھوکا مار دی رہی ساری رات پھوکا مار دی رہی سویرے مٹی دی مٹی رہی سویرے آکے تے مائی بابے فرید نو کہنے لگی وے بابا کلمہ تو بھی اسے نبی دا پڑھے آئی تے ماں بھی اسے نبی دا پڑھے آئی تو ایک واری کلمہ پڑھ کے پھوک ماری مٹی سونا بن گئی میں ساری رات کلمہ پڑھ کے مار دی رہی ہیں تے مٹی دی مٹی رہی بابا فرید مسکرا کے فرما دینے کلمہ تے ایکو نبی دا دعا پڑھے آئی پر زبان بھی تے فرید دی چاہی دی ہے نا فرمایا مٹی دا وارث تو بن کے آئی ہیں کہ میں بن کے آیا تسی سبحان اللہ کہا گھر جا کے بولے ہو اے مٹی دے وارث نے اے مٹی دا ڈھیر ہوئے تے 100 سال پیا رہے مٹی دی مٹی پر جے کولوں کمیار گزر جائے تے او ڈھیر نو اٹھا کے نال لے جائے تے یا تے او جا کے او دا کوئی ہانڈی بنا دے وے گا یا او دی کنالی بنا دے وے گا یا او مٹی دا پیالہ بنا دے وے گا یا او دا طباق تے سونا دیا برتن تے ظروف بنا دے وے گا یہ دا مطلب مٹی پئی سی جے پئی رہندی تے مٹی دی مٹی سی ہاتھ کاریگر دے لگے انہیں سونے جی شاہ بنا دیتی او بندیا تو بھی مٹی دا ہی بنے ہیں جے پیارا میں تے ڈھیر دا ڈھیری ہیں تے جے کاریگر دے ہاتھ لگ جائیں تے وہ کڈیاں سونیاں شاہاں بنا دے
ہے تے تو بھی مٹی دا ہی جے کاریگر دے ہاتھ نہیں نہ لگا تے پھر ڈھیر دا ڈھیر ہی ہے پھر علامہ اقبال دی روح پکار کے فرماوے گی بجھی جو عشق کی آگ تو اندھیر ہے تو مسلمان نہیں پھر خاک کا ایک ڈھیر ہے پیار ہمیں تے ڈھیر دا ڈھیر ہے ہاتھ کاریگر دے لگ جن تے شاید سونی جی بنا دے دے میری ملت دے نوجوانوں اے اللہ والے دے ہاتھ لگ جاؤ کسے کاریگر دے ہاتھ لگ جاؤ وہ اثر دی نماز دا ویلا ٹیگر دی نماز دا ویلا تے ایک آجڑی پہ بکریاں چارے تے ایک بکری اجڑ چو وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑا جو گئی او بکری اجڑ چو وچھڑی تے پیچھے بگیاڑ لگ گیا بکری ڈردی ڈردی دور چلی گئی اچانک بکری نے اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی بکری دلدل چ پھنس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ ماری تے وہ بھی دلدل چ پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ روے تے بکری ہسے بگیاڑ بکری والبے کے کہنے لگا ڈوب کے میں بھی مر چلے ہیں ڈوب کے تو بھی مر چلی ہیں میں رونا تو کیوں ہسنی ہے بکری بگیاڑ نو کہنے لگی او سورج والبے بگیاڑ سورج وال ویکھیا تے کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا اثر دا ویلا ہو گیا شام ہون والی سورج ڈوبن والا ہے اندھیرا چھا جانا ہے ڈوب کے میں بھی مر جانا ہے تو تھوڑی دیر بعد تو بھی مر جانا ہے تے ایدے چھا ہسن والی گل کیڑی ہے کیوں ہسنی ہے بکری کہنے لگی میں تھوڑی دیر دے بعد شامہ پہ جانیاں نے اس سورج ڈوب جانا میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہے انہیں باڑی چ جا کے بکریاں گننیاں نے بچ میں نہیں آنا میرے سائنوں میریاں فکراں لگ جانیاں نے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں میں نو ڈھونڈ کے کڈ کے لے جانا ہے تے میں ہسنی ہوں تیرا کی بنے گا تیرا تے مالک کی کوئی نہیں لاہور داتا دی نگری رہنے والے ہوں پتہ چل گیا پیچھے سائیں جوندے ہون بچانے آئی جاندے بچان آئی جاندے نے او پر کو سائیں تے ہوئے کو سر دا سائیں رکھیا تے ہوئے سائیں جوندے ہون بچان آئی جاندے نے ہن میرا دل کردہ میں دونوں ایک چکر پھر پیرے باہو دے دربار دا لگوا کے لیا ہوا سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللڑ بلڑ دی بابی دے لوری تے پلیا چپ روے جدی ماں درود دیاں لوریاں تے پلیا او بولے سبحان اللہ عرفہ دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جڑا دھوبی باغن چھٹے میں نے اپھی کر دے وے چیٹاؤں بج ذرا میل نہ رکھے میرا مرشد باسے میں نو بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ بسے نعرہ تکبیر نعرہ رسالت اچھی بولو نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید حق فرید یہ جو احبابوں کو جگہ مل رہی ہے وہ بیٹھ جائیں وہ بیٹھ کے سماعت کریں ہاتھ اٹھا کے حق فرید حق فرید بولو سبحان اللہ مڑ واپس لے چلا پیسا ہی ہو سکتا ہے کوئی نوجوان اٹھ کے کبھی آسی صاحب تو ساتھ بگیاڑ دی تے شے بکری دی گل سنا دیتی پر میرا دل کرتا ہے تو انہوں ایو گل قرآن تو نہ سنا ہوا گل مضبوط ہو جائے پڑھ سورہ یوسف جدو زلیخہ حضرت یوسف نو او ستویں کوٹھڑی چلے گئی نا 7 کمرے 7 دروازے 7 تالے
یوسف علیہ نبینا علیہ السلام جدو 7ویں کوٹھری جو زلیخا نال گئے نا تے زلیخا نے اس طرح کر کے نا اپنا دوپٹا اتار کے سٹیا تے اس کمرے چ ایک بت سی اس بت دے چہرے تے جا کے دوپٹا گر گیا. حضرت یوسف فرمان لگے بی بی اے بت دے چہرے تے دوپٹا کیوں دیتا ہی؟ کہنے لگی اے میرا معبود ہے, میں دی عبادت کرنی ہاں, میں گناہ کرن لگی ہاں, میں اے دے چہرے تے دوپٹا دیتا ہے, پردہ کیتا ہے کہ میرا رب مینوں گناہ کردہ ویکھے نا. یوسف تڑپ کے فرمان لگے تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے. ہن اے دے اگے قرآن دا رنگ ویکھاں. زلیخا دوپٹا اتار کے نا تے حضرت یوسف دے قریب آئی. میری ملت دے نوجوانوں, زمانے دی سب تو خوبصورت عورت, زمانے چ سب تو خوبصورت مرد, 7ویں کوٹھڑی 7 تالے, ویکھن والا بھی کوئی نہیں, وقت دی ملکہ دولت مند تے حسن والی خاتون ہے. دوپٹا اتار کے یوسف دے قریب آ کے کہنے لگی قالت حیت لک, وے یوسف جلدی کر. اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اتھے بھی آکھیا قال معاذ اللہ, فرمایا اللہ دی پناہ, اللہ دی پناہ. میری ملت نوجوانوں, میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے. اپنیاں تنہائیاں پاک کرو. تنہائی دی نیکی انسانوں کمال تک پہنچا دیندی ہے, تے تنہائی دا گناہ انسانوں زوال تک پہنچا دیندہ ہے. تنہائی پاک کرو. اللہ دے نبی یوسف علیہ السلام نے اتھے فرمایا قال معاذ اللہ. ہن اے دے اگے کی ہویا؟ پڑھاں قرآن. تو اسی بول دے جی میں کیویں پڑھ دے. کھڑے رہن دیو, کھڑے رہن والا بھی حسن ہوندہ محفل دا. میرا خیال ہے سیڑیاں بھی بڑی ہونی ہیں تے باہر رستے بھی بڑے ہونے ہیں الحمدللہ. سیانے نے آکھا ایسی پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ گھڑے, بھریا اس دا جانی ہے جس دا توڑ چڑھے. توڑا توڑ چڑھ گئے الحمدللہ, سائیاں چڑھا دیتا بہی. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. واہ واہ واہ, زندہ باد ماشاءاللہ. ہن پڑھیے قرآن سبحان اللہ خود میں. اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ. پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا. یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی کہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ دے. نوجوانوں جڑے پہلے زلیخا یوسف دے قریب آئی, اللہ دے نبی نے گھبرا کے سامنے دیوار بل بیٹھے آؤ. آپ نے دیوار چاپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نظری آئے. انہوں نے اپنے دندانی کی انگلی دبائی ہے. نالے فرماتے نے پتر یوسف دوڑ جا, گناہ نہ کری نبی دوڑ جا, کہ گناہ کر لیا نبیان دی فرشتی چون نکل جائے گا. فرمایا پترہ دوڑ جا. اللہ دے نبی یوسف دروازے پل دوڑ پہ, تالے ٹک دے جا رہے, دروازے کھل دے جا رہے. پتہ چلیا سائیں چون دے اور بچانے آئی جاندے. یوسف تے مصر دی 7ویں کوٹھڑی چ سن, تے یعقوب تے او ملک شام دے شہر کنان وچ پہ وسدے سن. تے کیویں آ گئے؟ او تسی بولے ہی نہیں یار سبحان اللہ. کتھے مصر تے کتھے شام, پر سائیں آ گئے تے آ کے فرما دوڑ جاؤ. اچھا تسی اے پڑھے لکھے لاہوری نوجوان بیٹھے ہو, بندہ کمرے چ بندے نو بند کر کے باہروں تالا لگا کے چابی جیب وچ پا لوے, تو وہ جڑا کمرے چ بند ہوے انہوں آکھے بندہ دوڑ جا, وہ دروازے وال دوڑے گا نہیں, کیونکہ انہوں پتہ تالا لگے. پر 7 تالے لگے تے یوسف دے سائیاں آکے آکھیا دوڑ جا, تے وہ دروازے والی دوڑے. بھئی کیوں دروازے وال؟ اسی ہوا چ اچھالے نا تے بچہ روندہ ہے, پر ماں اچھالے تے بچہ ہس دے.
ਹਾਲਾਂਕਿ ਉਹ ਵੀ ਉਛਾਲ ਰਿਹਾ, ਮਾਂ ਵੀ ਉਛਾਲ ਰਹੀ, ਪਰ ਲੋਕਾਂ ਵਾਰੀ ਬੱਚਾ ਰੋਂਦਾ ਏ, ਮਾਂ ਵਾਰੀ ਹੱਸਦਾ। ਕਿਉਂ? ਬੱਚੇ ਨੂੰ ਮਾਂ ਤੇ ਯਕੀਨ ਹੁੰਦਾ ਮੇਰੀ ਮਾਂ ਨੇ ਮੈਨੂੰ ਡਿੱਗਣ ਨਹੀਂ ਦੇਣਾ, ਮੇਰੀ ਮਾਂ ਮੈਨੂੰ ਡਿੱਗਣ ਨਹੀਂ ਦੇਣਾ। ਯੂਸੁਫ ਨੂੰ ਸਾਈਆਂ ਤੇ ਹੋ ਰਹੇ ਕਿੰਨਾ ਕੁਮਾਨ ਸੀ ਕਿ ਸਾਈਆਂ ਡਿੱਗਣ ਨਹੀਂ ਦੇਣਾ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਦੌੜ ਤੇ ਉਹ ਦਰਵਾਜ਼ੇ ਵੱਲ ਦੌੜੇ ਤੇ ਤਾਲੇ ਟੁੱਟਦੇ ਜਾ ਰਹੇ ਤੇ ਦਰਵਾਜ਼ੇ ਵੀ ਖੁੱਲਦੇ ਜਾ ਰਹੇ। ਲਾਹੌਰੀਓ ਪਤਾ ਚੱਲਿਆ ਸਾਈਂ ਜਿਉਂਦੇ ਹੋਣ ਤੇ ਆ ਹੀ ਜਾਂਦੇ ਨੇ, ਪਿੱਛੇ ਸਾਈਂ ਜਿਉਂਦੇ ਹੋਣ ਆ ਹੀ ਜਾਂਦੇ ਨੇ। ਆ ਜਿਹੜੇ ਸੁੰਨੀ ਕਿਸੇ ਵਲੀ ਦੇ ਹੱਥ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਬੈਤ ਕਰਦੇ ਨੇ ਨਾ, ਇਹੋ ਤੇ ਵਜ੍ਹਾ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਕਿਸੇ ਅੱਲਾ ਵਾਲੇ ਦੇ ਹੱਥ 'ਚ ਹੱਥ ਦੇ ਕੇ ਆਪਣਾ ਈਮਾਨ ਉਹਦੇ ਸਪੁਰਦ ਕਰਕੇ ਕਹਿੰਦੇ ਆ ਮੈਨੂੰ ਵੀ ਸਾਂਭੋ ਤੇ ਮੇਰਾ ਈਮਾਨ ਵੀ ਸਾਂਭੋ। ਪਹਿਰੇਦਾਰੀ ਕਰੋ ਮੇਰੇ ਈਮਾਨ ਦੀ, ਰਾਖੀ ਕਰੋ ਮੇਰੇ ਈਮਾਨ ਦੀ। ਆ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਬਾਜ਼ਾਰਾਂ 'ਚ ਪਹਿਰੇਦਾਰ ਰੱਖਿਆ ਉਹ ਤੁਹਾਡੇ ਮਾਲ ਦੀ ਰਾਖੀ ਕਰਦਾ ਏ। ਆ ਜਿਹੜਾ ਵਲੀ ਤੇ ਮੁਰਸ਼ਿਦ ਹੁੰਦਾ ਉਹ ਈਮਾਨ ਦੀ ਪਹਿਰੇਦਾਰੀ ਕਰਦਾ, ਉਹ ਈਮਾਨ ਦਾ ਰਾਖਾ ਹੁੰਦਾ ਏ। ਫਿਰ ਈਮਾਨ ਇਹ ਤੁਸੀਂ ਪਿੱਛੇ ਜੀ ਵੇਖਿਆ ਨਾ, ਕਈ ਬੇਲੀ ਆਏ ਲੋਕਾਂ ਨੌਜਵਾਨਾਂ ਦੇ ਈਮਾਨ ਨੂੰ ਡੋਲ ਕੇ ਲੈ ਗਏ, ਪਰ ਡੋਲੇ ਉਹ ਜਿਹੜੇ ਬੇਮੁਰਸ਼ਦੇ ਸਨ, ਜਿਹੜੇ ਮੁਰਸ਼ਦ ਵਾਲੇ ਸਨ ਉਹ ਨਹੀਂ ਡੋਲੇ। ਮੁਰਸ਼ਦ ਵਾਲੇ ਨਹੀਂ ਡੋਲੇ ਕਿਉਂਕਿ ਮੁਰਸ਼ਦ ਈਮਾਨ ਦਾ ਪਹਿਰੇਦਾਰ ਹੁੰਦਾ ਹੈ, ਵਲੀ ਈਮਾਨ ਦਾ ਪਹਿਰੇਦਾਰ ਹੁੰਦਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਈਮਾਨ ਬਚ ਗਏ ਜਿਨ੍ਹਾਂ ਕਿਸੇ ਵਲੀ ਦੇ ਹੱਥਾਂ 'ਚ ਹੱਥ ਦਿੱਤੇ ਸਨ। ਤੋ ਗਿਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ, ਸਾਈਂ ਆ ਜਾਂਦੇ ਨੇ, ਸਾਈਂ ਬੌੜ ਪੈਂਦੇ ਨੇ। ਚਿਸ਼ਤੀਆਂ ਦੇ ਬੈਠਾ ਡੇਰੇ ਤੇ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ ਕਿ ਚਿਸ਼ਤੀ ਬਾਬੇ ਦੀ ਗੱਲ ਸੁਣਾਈ ਦੇਵਾਂ ਜੀ। ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੀ ਵੀ ਸੁਣਾ ਦਿੱਤੀ। ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੇ ਨਾਂ ਤੇ ਬਹੁਤਾ ਲਾਹੌਰੀਆਂ ਦਾ ਹੀ ਹੱਕ ਬਣਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿਣ ਦਾ। ਹੋਰ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਤੇ ਇੰਜ ਨਾ ਕਰੀਏ ਪਹਿਲੇ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੀ ਨਾ ਸੁਣਾ ਲਈਏ, ਉੱਚਾ ਬੋਲੋ ਭਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਜਿਨ੍ਹਾਂ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦਾ ਲੰਗਰ ਖਾਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੋਵੇਗਾ ਕਿ ਦਾਤਾ ਦੇ ਦਰਬਾਰ ਤੇ ਜਾਈਏ ਤੇ ਦਾਤਾ ਪੀਆ ਦੇ ਬਿਲਕੁਲ ਸਰਾਣੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਹਾਊਸ ਹੈ, ਗਲਾਸ ਲਟਕ ਰਹੇ ਤੇ ਟੂਟੀਆਂ ਲੱਗੀਆਂ ਤੇ ਲੋਕ ਪਾਣੀ ਪੀਂਦੇ ਹੈ ਨਾ। ਇੱਥੇ ਉਹ ਦਰਖਤ ਸੀ ਜਿੱਥੇ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਨੇ ਆ ਕੇ ਛਾਵੇਂ ਡੇਰਾ ਲਾਇਆ ਸੀ। ਇੱਥੇ ਉਹ ਦਰਖਤ ਹੁੰਦਾ ਸੀ। ਇੱਥੇ ਆ ਕੇ ਉਧਰ ਦਰਿਆਏ ਰਾਵੀ ਬਿਲਕੁਲ ਇੱਥੇ ਕਰੀਬ ਬਾਬਾ ਜੀ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਕਰੀਬ ਚੱਲਦਾ ਸੀ। حضرت داتا علی حجویری نے جدو آ کے تو اس درخت دے تھلے سائے دے تھلے بیٹھ کے ڈیرا لگایا نا، ادو لاہور سارا کفرستان سی۔ بابا جی نے دیکھا کہ لاہور چ دو برادریاں وڈیاں نے، ایک گجر تے ایک پٹی۔ اے جڑا تہاڈا داتا صاحب دے نال نا پاٹی گیٹ، اے پاٹی گیٹ نہیں اصل چ بھٹی گیٹ ہے۔ ایتھے پٹی آباد نے، اج بھی ویکھ لو پٹیاں دی برادری اوتھے زیادہ ہے۔ یہ جڑا بھاٹی گیٹ ہے اصل چ بھٹی گیٹ ہے۔ داتا پیا نے ویکھیا دو برادریاں وڈیاں نے، ایک بھٹی تے ایک گجر۔ جے بھٹی تے گجر کلمہ پڑھ لین تے سمجھ لو سارا لاہور ہی مسلمان ہے۔ بابا جی داتا صاحب دی نگاہ پہلے پہ گئی پٹیاں تے۔ اے جڑا بھاٹی گیٹ ہے نا، انہوں مریدہ نے حجویری گیٹ کہنا شروع کر دیتا۔ اے میں تینوں 1000 سال پرانی گل سنا رہا۔ انہاں حجویری گیٹ کہنا شروع کر دیتا تے بھٹیاں دے چودھری کٹھے ہو کے داتا صاحب کو لاگے۔ انہاں کیا 1000 سال تو بھاٹی گیٹ تھی، تواڈے مریداں نوں حجویری گیٹ بنا دیتا ہے۔ اب میرے وال ویکھو، داتا صاحب نے اکھ بند کیتی، مراقبہ کر کے تے اکھ چاہ کے فرماندے نے جاؤ پٹیو، اے قیامت تک پٹی گیٹ ہی رہے گا۔ اب ویکھ لو لاہور سارا بدل گیا۔ اے میں راتی لاہور آیا ساں تے ہن بھی آیا۔ راتی آؤ تے سڑک ہوندی ہے، سویرے آؤ تے پول بنے ہوندا ہے۔ یعنی لاہور انج راتوں رات ہی چینج ہو جاندا ہے۔ پر 1000 سال گزر گیا، پٹی گیٹ اج بھی پٹی گیٹ ہی ہے، وہ اج بھی بھٹی گیٹ ہی ہے۔ داتا پیا نے فرمایا جاؤ پٹیو، قیامت تک پٹی گیٹ ہی رہے گا، وہ اج بھی پٹی گیٹ ہے۔ پٹیاں نو اللہ نے ہدایت دیتی تے کی ہویا کہ انہاں ویکھیا کہ بابا تے بڑے کرماں والا ہے تے بابے دا ہووے نا تے کول بئیے فیض لئیے۔ انہاں کہا بابا جی انج کروں اپنے نانے دا کلمہ پڑھاؤ۔ انہاں پٹیاں نو کلمہ داتا صاحب نے پڑھایا۔ اوہ اچھے بولو سبحان اللہ۔ پٹی کلمہ پڑھ کے واری آگی گجرہ دی۔ مائی گجری دودھ دا مٹکا لے کے قریب تو گزری تے داتا پیا دے قریب تو گزری نے تے آپ نے فرمایا مائی جی میرے فقیرانوں بھوک لگی، دودھ دے پیسے میں دینا، یہ دودھ دا مٹکا میرے مریدانوں دے دے دودھ پی لن۔ مائی نے یاد رکھو داتا صاحب امام حسن دی اولاد نے، آپ بھی علی حجویری ہے تے پتر بھی علی دے۔
امام حسن دی چونکہ شکل صورت نبی پاک نہ ملتی سی آپ نو شبیہ مصطفیٰ کیا جاندہ سی تو یہ دا مطلب ہے داتا صاحب امام حسن دی اولاد تے حسن بھی پھر او والا ہی ہوئے گا مائی نے جو داتا صاحب دا حسن ویکھیا تے مائی دا دل کرے دودھ دا مٹکا را کے ٹوری جاواں پر کہنے لگی میں ٹورتے جاواں پر او سامنے جوگی بیٹھا ہندو او ایسا منتر پڑھ دے کہ دودھ نہ دئیے تے مجھان دیا تھنا چو دودھ دی بجائے خون آ دے داتا پیا مسکرا کے فرمان لگے مائی دیا جو دودھ میرے فقیرانوں دے جو نا تو ویکھو کی بن دیئے مائی نے کوئی کرامت نہیں ویکھی مائی بس داتا صاحب دا حسن ویکھیا تے دودھ دا مٹکا رکھ کے چلی گئی مائی گھر جا کے مجھ دا دودھ دھومن لگی نا تے جوں لگی مائی دے برتن مک گئے تے مجھ وچو دودھ ہی نہ مکے ان نال دی گوانڈن ویکھ کے کہن لگی زندہ پر او مائی ویکھ کے کہن لگی نہیں آج مائی صاحبہ تو اڑے گھر اینا دودھ تے مائی گجری بول کے کہن لگی نہیں ایک نوائی بابا آیا ہے او گوانڈن نے بھی مٹکا چکیا تو بھی داتا صاحب دے قدمہ چ رکھ گئی تیسرا گجر بھی رہ گیا چوتھا بھی رہ گیا پنجواں بھی رہ گیا اے سارے لاہور دے گجر میں ہر سال داتا پیا دے عرس مبارک تے جدو تقریر کرنا ہوا تے اے لاہور دے توڑے جننے گجر نے اقوالا کلونی والے ادھر ادھر میرے بڑے بیلی نے اے پچھو سارے شکر گڑی گجر نے وہ لاہور آ کے ڈیرے لائے تو منو کہندے نے کہ ایسی صاحب جدو سبیل لانے ہیں نا داتا پیا دے عرس دے آج جڑا منہ تے ٹانا دے حساب نہ لسی دو تے تقسیم کر جانے ہیں ساری پورا سال ساڑا رزق کٹ دے ہی نہیں خالص دودھ نہیں ملدا ہے نا 400-500 روپے بھی دے دیو کوئی گرنٹی نہیں ہے نا تے او میں نا گھر دے قریب ہی دودھ دی دکان تے او ایک بار بڑی پرانی گل ہے تے مینوں گھر والے آکھیا جو دودھ منگوا دیو میں ویکھیا کوئی لڑکا نہیں میں آپ ہی ٹر گیا میں کہ یارو دودھ دے دیو تو مینوں کہندا اسی صاحب کنے والا لینا جے کنے والا لینا جے یہ دا مطلب ہے کہ کنے والے تو مراد ہے کہ تھوڑے پانی والا بہتے والا کہ اس تو بہتے والا وہ ایڈے نیک وقت نے اگے دودھ چ پانی پاندے سن ہن پانی چ تھوڑا جا دودھ پاندے نے خالص نہیں ملدا پر مینوں لاہوری گجر کہندے نے آسی صاحب رب کعبہ دی قسم ہے خالص پینا ہوئے تے مفت پینا ہوئے تے داتا دے دربار دی سبیل تو ملدا ہے خالص بھی ملدا ہے تے مفت بھی ملدا ہے وہ ملدا داتا دی سبیل تو ہے اتھو خالص ملدا تے مفت ملدا ہے مائی گجری تے سارے گجران دودھ دے مٹکے رکھے ادھر جوگی پیا انتظار کرے گجر کتھے رہ گئے انہیں اپنے کو غلام بھیجیا کہ ذرا جانا ویکھ ایک گجر تے بڑی کتھے رہ گئے او جدو ڈھونڈدا داتا پیا تے جدو آستانے تے قریب تو گزریا تے انہیں ویکھا داتا صاحب بھی بیٹھے تھے انج گجر بھی بیٹھے داتا صاحب ایک ایک وال توجہ پہ کر دے تے گجر بھی سارے پہ پڑھن تے بھٹی بھی سارے پہ پڑھن اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دی وچوں تے جے پیر باہوں دی زبان چکاواں فرماندے نے اندر ہو تے باہر ہو وچ باہوں کتھے لبھیندا ہو دا داغ محبت والا جیڑا دم دم نال سڑیندا او جتھے ہو کرے رشنائی اتھوں چھوڑ اندھیرا ویندا
ਵਾਹੂ ਜਿਹੜਾ ਹੋ ਨੂੰ ਸਹੀ ਕਰੇਂਦਾ ਹੋ ਨੂੰ ਸਹੀ ਕਰੇਂਦਾ ਉਹ ਜਿਹੜਾ ਹੋ ਨੂੰ ਸਹੀ ਕਰਾ ਦੇਵੇ ਉਹ ਫਕੀਰ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹ ਬਲੀ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹ ਮੁਰਸ਼ਿਦ ਹੁੰਦਾ ਹੈ नौजवानों जेड़े वेले जोगी दा मुरीद आया उन्हें बाबा जी वाल वेखिया दादा पिया ने तवज्जो की दी भी अल्लाह हू करदा बैठ गया थोड़ी देर के बाद उन्हें अपना दूसरा गुलाम भेजिया दादा पिया ने तवज्जो की दी भी अल्लाह हू करदा बैठ गया उन्हें तीसरा गुलाम भेजा वो भी अल्लाह हू करदा बैठ गया हुण जोगी नूं ख्याल आया जेड़ा जांदा मुड़े आउंदा ही कोई नहीं उठ के आप आया उन्हें वेख्या गुज्जर भी बैठे पट्टी भी बैठे उहदे गुलाम भी बैठे दादा पिया तवज्जो कर देने लोग अल्लाह हू पे पढ़ देने जोगी नूं गुस्सा आया मंत्र पढ़ के हवा चिड़िया कह लगा पापा एडा बलिए हवा जाके मेरा मुकाबला कर दादा पिया ने अपनी जुत्ती उतार के हवा च सटी फरमाया इनू जरा जमीन से लग आया जे जुतियां पटा पटा खुद सिर च बजदियां ने जमीन पे आके दादा दे कदम फड़ ले कह लगा पापा अपने नबी दा कलमा पढ़ा दे दादा पिया ने कलमा पढ़ा के फरमाया झली आओ जेड़े काम तू पिया करना है उते मेरियां जुतियां कर लैंदियां नारे तकबीर नारे तकबीर नारे तकबीर नारे रिसालत नारे तहकीक नारे हैदरी अल्लाह मुहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद हक फरीद आस्ताना आलिया दाता हजूर लो भाई आखिरी गल सुनो तो मैं इजाजत चाहवा तुसा को कवालिश वाले मैंने बच्चे कह रहे सुननी है कोई नहीं तुसी अपने भाई हुन कर लो बड़ा हो गया बस आखिरी गल जी अच्छा जी बाबा जी वाह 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 मैं सदके जावा सारे ही साढ़े ने अल्हम्दुलिल्लाह जी कहते ने अपने पीरां दी भी सुनाओ तो साड़ियां दी भी सुनाओ मैं आख्या सारे ही साढ़े ने अल्हम्दुलिल्लाह ते मियां साहब ने पता की फरमाया जो किसी दा आशिक होवे गल उसे दी करदा मन अहब्ब शैयन अक्सर जिक्रहू जो किसी दा आशिक होवे गल उसे दी करदा सौ सौ मकर बहाने पाके मरने ओदे मरदा लो एक मेरे पीरां दी ते केना दे पीरां दी भाई लो सुन लो ते फिर इजाजत चाहिए जी अच्छा जी बिस्मिल्लाह इनू पंजाबी चाहते ने फस गई जान शिकंजे अंदर है ते जूं वेले ने विच गन्ना रहो आखे अज रहो मुहम्मद अज रवे ते मन्ना बहरहाल मैं तुहाडा रांझा राजी कर देना भाई ए अलीपुर सैयदा शरीफ जिंदाबाद माशाअल्लाह आ वेख्या ना मैं आख्या ना जो किसी दा आशिक होवे जिन्हों जिन्हों अपने साइयां नाल लगी भाई उन्होंने अपने ओ प्यो अपना ही सोहना लगदा है उस्ताद अपना ही सोहना लगदा है मुर्शद अपना ही सोहना लगदा है ते नबी ये इंसान दी फितरत है हजरत पीर जमात अली शाह साहब मुहद्दिस अलीपुरी असर दा वेला ते मान रोटियां पी पकावे ते कहन लगे अम्मी जी इजाजत होवे ते चूरा शरीफ पीरां नूं मिलावां मां सैयदादी रोटियां पका रही फरमा लगी शाह जी रोटी खा के तो चले जाओ अर्ज की अम्मा जी सफर बड़ा दूर दा दुराडा सफर है इजाजत होवे ते किधरे राज ही ना खा लवां अम्मी ने इजाजत दी थी ते टुरे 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 ते बाबा जी चूरा शरीफ ही चले गए किथे अलीपुर सैयदा नारोवाल पसरूर सियालकोट दा इलाका ते किथे चूरा शरीफ जिला अटक जिन्हें चूरा शरीफ की जियारत की थी उन्होंने पता चूरा शरीफ के बाहर एक पानी का नाला है उस नाले को उस इलाके की जुबान च कस्सी कहते हैं कस्सी
کسی ہوئے جسے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ ورگے بھی حضرت بابا جی تاجدار چورا شریف دی گھوڑی جڑی گھوڑی تے آپ سفر فرماندے سن نا انہوں غسل کرانا پانی پلانا ایک دن گھوڑی نو غسل کرا کے پیر جماعت علی شاہ صاحب لے کے جا رہے تے بابا جی حضور دے سامنے گزرے تے بابا جی فرما دے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آ آپ سیال کوٹی لہجے چ بول کے کہنے لگے حضور میں نو گھوڑے نواندا والی بڑا ہے تے بابا جی فرما لگے ذرا میرے سینے لگا کے ایک کوئی نگاہ کی تھی تے ولایت دیا ساری منزلہ طے کرا کے فرمان لگے تینوں گھوڑے نواندا والے مانو ولی بناوندا والے مانو ولی بناوندا والے اس کسی تے حضرت پیر جماعت علی شاہ پہنچے تے اگو تاجدار چورا شریف پر صغیر دیاں 72 گدیاں دا پیر حضرت فقر محمدی دا بادشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چراہی رحمت اللہ علیہ آپ بھی آگے مرید نے مرشد دی زیارت کی تھی قدم بوسی کی تھی تے بابا جی فرمان لگے جماعت علی بھوک لگی عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے بابا جی نے بغل چو 2 گرم گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی شاہ فرماتے نے میں روٹی کھائی جاواں کسیدہ پانی پیوی جاواں نالے خیال آیا تے چلہ کوئی نہیں تدور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتھوں لائے بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہوئے عرض کی دیلا جی پالا سوچنا گرم روٹیاں کتھوں آ گئیاں ہوئے فرمایا چپ کر کے کھائی جاؤ ایک کدھروں نہیں آئیاں جڑیاں ماں دیاں پک دیاں چھڑ آئے اسی ہوئی جا کے لائے ماں دیاں پک دیاں چھڑ آئے ہیں میں اوہی جا کے لے آیا میاں محمد بخش فرماند نے جے رب دل دیاں اکھیاں دے بے تے لاوے چانن نوروں ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دوروں آؤ ایک ہونے نہ دے بابے دی سنا دیئے چلیے بابے فرید دے دربار پہ تھوڑا جا حوالہ بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے اچھا بولو سبحان اللہ گنج شکر شکر دا خزانہ ایٹی شکر بابے نو پسندے اینی پسندے رات میں کدھر پروگرام پاک پتن یا گرد و نواز جاما نا تے واپسی جدو بابا فرید دربار تے میں سلام کر کے نکلا نا تے سامنے بالکل دربار دیاں سیڑیاں اتریے تے بار شکر دیاں دکانہ لگیاں نے او تو شکر خرید کے تے او شکرم والے آواز دیں دینے آ جو بابا جی دا لنگر لے جو او جدو میں سیال کوٹ شکر لے کے جانا تے ہم سایاں دے گھران جب تھوڑی تھوڑی بھیجیے نا تو کہن دینے بابے فرید دربار تو آئے ایڈا بابا بختاں والا ہے بابے نو اینی شکر پسند ہے آج بھی جڑا بابے نو ملن جاوے بابا نو شکر ہی کھوا کے بھیج ہے اینی پسند ہے میں کتابہ پڑھیا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے صحابی انہوں نے شکر مٹھا بڑا پسند سی تے جڑا ہوندا سی انہوں مٹھا ہی کھوا دے سن مٹھا ہی کھلانا لوگوں پوچھنا سنو مٹھا کیوں کھلا دے ہو فرمانا منو پسند ہے میں تو انہوں بھی کھلانا اے دا مطلب بابے فرید نے اوہی روایت قائم رکھی بچپن سی نا جدو بچپن تے اجے تھوڑی جی عمر ہوئی تے امی نے فرمایا فریدہ پتر نماز پڑھیا کر آکھیں امی نماز پڑھیے تو کی ملتا ہے ماں نو پتہ سی انہوں شکر پسند ہے امی فرما لگی پتر نماز پڑھیے رب شکر دیندہ ہے نماز پڑھیے رب شکر دیندہ ہے اذان دی آواز آئی تے آکھیں امی نماز پڑھیے امی نے فرمایا پتر تو وضو کرتے میں مسلح بچھاما یہ وضو کر رہے تھے ماں نے شکر دی پوڑی بنا کے نہ نکی جی مسلح بچھا کے تے پوڑی شکر دی وہ مسلح دے نیچے رکھ دیتی جدو نماز پڑھ کے سلام پھیریا تے آکھیا امی شکر تے نہیں ملی امی فرما لگی پتر جدو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے رکھ جاندے نے وہ مسلح چکے ہیں شکر دی پوڑی نکلی بابے نے کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے پیرا کہ امی نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کرتے میں مسلح بچھاما اے وضو کر رہے تھے ماں نے مسلح دے نیچے شکر دی پوڑی بنا کے رکھ دیتی گرامی قدر حضرات اس ماں نو لکھاں تے کروڑاں تے بے شمار تے ارباں سلام کریے وہ جنہیں شکر دیاں پوڑیاں کھوا کھوا کے پتر نمازی بنا لیا تسی بھی ویکھیا کرو میرے بچے نو کی پسند ہے بچے نو آگیا کرو پترہ فلانا نیک کام کریں گا تے تیری پسندی چیز لے کے دے مانگا بچیاں نو نیک بنا لو نوجوان ویلا گزرتا جا رہے جڑے ویلے بابا فرید پکے نوازی ہو گئے ایک دن باروں کھیل کے آئے مسلح بچھاؤن لگے
نماز دی نیت کرن لگے اما نے بیٹھیا کہ بے فریدا بے پتر وضو تے کر لے عرض کی امی وضو بارو کر کے آیا فرید نے آپ بھی مصلی بچھایا نماز دی نیت کر لئی ادھر ماں نے بھی مصلی بچھا لیا اما سجدے جروں کے کہن لگی ربا اج ماں دی عزت رہ جائے اج ماں دی لاج رکھنے آؤ اج شکر نہ ملی میرے فریدہ دل ٹوٹ جائے گا عرض کی دیا لج ماں دا راز رکھنائی اج شکر نہ ملی کدرے میرا فریدہ بے نمازی نہ ہو جائے عرض کی دیا لج ماں دی لاج رکھنے آؤ نوجوانوں در ماں نے رو کے سجدے سے دعا کی تھی ادھر فرید نے مصلی چکیا نالے بکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل دائے اب آج دے کے کہنے لگے اماں آگی ہے اماں نو خیال ہے اور شکر کوئی نہیں اماں دوڑ کے آئی بے کہ شکر دا دریا پہ چل دائے کہنے لگے اماں جی آگی ہے اماں پھڑ کے سینے لا لیا ماتھا جمع کے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہیاں آج انہاں رکھی اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید حق فرید دونوں ہاتھ اٹھا کے حق فرید حق فرید حق فرید جنہوں اپنی امی نال پیار ہے نا او بابے فرید دی امی دا ذکر تو چا بولے سبحان اللہ اے دا مطلب ہے پاویں بابا فرید ہی ہوئے پر پچھے دعاواں ماں دیاں ہی ہوندیاں ہیں پچھے دعاواں ماں دیاں ہوندیاں کہندے نے ماں دا ایک جملہ سن بھائی بیٹھ جو اجے بیٹھ جو اجے میں تقریر چھڑن نہیں لگا اجے میں اتھو شروع ہو گیا تے 2-4 گھنٹے پھر لگ جانے نا بیٹھ جو اتھے او بولے جنہوں اپنی امی نال پیار ہے میں ممبر رسول تے بیٹھا میں آج تک جڑے ولی دی سیرت پڑھی ہے نا اس ولی دی عظمت وے کے میں پچھے جدو گیا تے میں بیکھیا بلا انہوں ولی نو عظمت کی تھو ملی تے پچھے میں نے دعاواں ماں دیئے نظر آئی ہیں جے ماں کائنات دی ایسی عظیم ہستی ہائے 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 ماں دی قدر وکھنی ہوئے تے عید والے دن وکھی جدو تو ہاڑے سے محلے کھوکھر روڑ دے اتے تے اے شاد باغ تے قرب و جبار دے علاقے چے عید دن ہوئے گا نا تے بیکھیو سارا زمانہ نویں کپڑے پا کے عید بنا دا ہوئے گا پر جنہ دیاں ماما ٹوڑ گئی ہیں نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا لوگاں نے عید بنا دے ہونا ہے تو انہاں ماما دیاں قبروں تے رون دیا ہونا وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے جاؤ نہ کل پچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندے خوشیاں آ جان تے یاد پھر ماما ہوندیاں نے دکھ آ جائے یاد پھر ماما ہی ہوندیاں نے میرے قبیلی نے ڈاکٹر صاحب کہندے نے آسی صاحب جدو ماں پہ جوندے سن تے کدے کو مصیبت ہونی پریشانی ہونی تے کہنا امی ابو دعا کرو کہندے نے ہونا آسی صاحب جدو ماں پہ ٹر گئے نا تو مصیبت آ جائے نا تے قبرستان جا کے امی تے ابو دی قبر دے درمیان لیٹ جانا لیٹ کے کہنا پتر تے مصیبت آ گئی ہے دعا کرو تو ڈاکٹر صاحب میرے دوست کہندے نے آسی صاحب اجے انہوں نے کہہ کے گھر نہیں پہنچ دا تے میریاں مصیبت آج بھی دور ہو جاتی ہیں ماں پہ دنیا تے ہون پھر بھی اولاد لی رحمت نے قبر تے ٹر جان پھر بھی اولاد لی رحمت نے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دلیں پاؤ مرے سر ننگا ہووے پیر مرنے کنڈ خالی اے ماں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی
दिन एक ताजर शक्कर दियां बोरियां भर के ते मंडी बेचन जा रहा, ते बाबा फरीद को गुजरा ते खुशबू आई ने शक्कर दी। बाबा जी फरमाते ने ए बोरियां च की है? उन्हें ख्याल है जी मैं आख्या शक्कर है, ते बाबे कहना खिला के जाऊँ, ते मैं मंडी चो लेट हो गया। वो कहने लगा बाबा जी ये नमक है, ते बाबा फरीद फरमान लगे चलो जी नमक ही होगा। उन्हें मंडी जाके बोरियां खोलियां ते सारा ही नमक। वो तो रोन बैठ गया, ये ते लखां दा नुकसान हो गया। दौड़ के पाक पतन आके बाबा फरीद दे कदम फड़ के कहने लगा बाबा जी माफ़ करियो, मैनू गलती लग गई, वो नमक नहीं वो शक्कर सी। बाबा फरीद फरमान लगे चलो जी शक्कर ही होगी। उन्हें मंडी जाके वेख्या ते सारियां बोरियां च शक्कर भरी। ख्वाजा बैरम खान नूं पता लग्या ते फरमांदे ने बड़ा ही अजीब बाबा है, शक्कर दा नमक बनाई जांदा है, नमक दी शक्कर बनाई जांदा है। एवें नहीं उन्होंने गंजे शक्कर किया जाता, वो शक्कर दा नमक बनाई जाता है, नमक दी शक्कर बनाई जाता है। अज भी बाबा फरीद दे दरबार ते टुर जाओ, शक्कर दा लंगर मिलेगा। बाबा बड़ा लजपाल है। गिरामी कदर हजरात, मैं भाई मोहम्मद आसिफ